اچھا، ایداں دے بندے نوں نا لوکی حیرانگی نال پچھدے ہوندے، "اوئے، او تینوں ڈاکٹر اقبال کول وی آرام نہیں آیا؟" اپنے مامے دا نام ایویں تکبر چ رکھیا ہوندا، گل گیٹس۔ گل۔ یار، بھائی نوں ٹانکے لگنے سی ایتھے، تے پسند ہی نلکی دین ڈیا، کہندا ایہدے نال لا دینا۔ ایسے نہیں ہوندا۔ برف دی دکان کردا سی، برف دا کاروبار کردا سی تے اپنا نام رکھ لیا چل گیٹس۔ کہندا ساڈے گھر انسانی CCTV وی آ۔ اچھا۔ کیمرے، میں جا کے دیکھیا، نکراں تے چاچے تائے بنائے، بہائے آ کیمرے دے کے۔ نہیں، آپ تاں سی نا۔ اوہناں نے لافٹر دینا۔ کی؟ نہیں دس دے، کی؟ یار، اسیں نہیں ہوندے کل توں یار۔ کل توں کی؟ ہنے اٹھ۔ ہنے اٹھ۔ کل توں کی اے؟ تیری نرم دلی مٹھی۔ اٹھ، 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 چل اٹھ، چل اٹھ۔ اٹھ۔ ہن اٹھدا نہیں۔ نہیں، نہیں۔ اودوں لوکی بھاویں مینوں کمنٹاں چ کہی جان، مٹھا نے زیادتی کیتی، انج کیتی۔ نہیں، نہیں، زیادتی کاہدی، تکبر۔ نہیں، ایہہ کی؟ ایہہ کی؟ آہ کی سی؟ یار، زیادتی ایہدے نال نہ مارو، ایہہ لے لو، اوہدے نال سٹ لگدی۔ نہیں یار، توں اللہ دیا بندیا، 1.5 سال ہو گئے جتی بدلن ڈیا، توں ساڈے نال دیکھ کے پینٹ لے لئی اے بیگی سٹائل، منہ متھا وی سوار، اج شرٹ ہیگی پاؤن والی؟ اگوں پیٹ دیکھو، پیٹ کہاں آ گیا اس کا، دیکھو ذرا۔ پیٹ پھیلی جان ڈیا وا۔ ایداں دا بندہ جیہڑا مرضی سوٹ پا لوے نا، تن چار دال دے نشان لازمی ہوندے اوتے۔ ہن تے سیلانی دے چپ والا کارڈ بن گیا، ہن تاں کتے کر لا ترقی۔ اوئے بچیاں کول کھوہ کے پروٹھا کھان والیا، یہ صحیح لگی تھی بابا۔ یہ بہت اچھی ہے۔ کہندا میں مکوآن دا باہوبلی ہاں۔ اک منٹ جی، جدوں اینکر ایتھے بہوگا فیر جگت کرنی اے۔ چاچا جی، ایتھے۔ میں اٹھو، میں فیر میری جگت ضائع ہون ڈئی، میں کرنی۔ ایداں دے سیانے بیانے ہو جاندے، لیکن اندروں نا اوہ خسرا پن نہیں جاندا۔ یار، تے گل تے میری سی نال، تسیں کہہ رہے ہو۔ جی، بسم اللہ۔ او بھا جی، سن لو گل، بڑا لارم لا کے ناانصافی کیتی، اوہدی گل سن لو۔ نہیں، تسیں ٹھیک کر، اسیں ایدھر ہی آ جاؤ۔ ہاں، گل سن لو۔ ابا، عمر قید ہو گئی، ابو نوں عمر قید دی ہو گئی۔ اوہ تے چھڈاؤن دی ترکیب نہیں کرن ڈیا، جیل چ ٹائل پتھر لواتا۔ ہو جاندا وا، اوتھے پوری سہولتاں دینیاں چاہیدیاں پاپا۔ سیلانی توں کھانا کھا کے تے منڈے کول سگار منگا رہیا۔ ابے نوں نزلہ ہویا تے چھوٹے بھرا نوں کہندا، "کڈھ آ قبر، آؤن والا ای۔" گٹر گٹر کڈھ کے تے باہر آ کے تلسی منہ چ پاؤن ڈیا۔ دس منٹ، 10 منٹ۔ گٹر چوں نکل کے کہندا، "یہی تو ہے اپنا پن۔" گٹر کڈھن ڈیا، باہروں کوئی بندے نے آواز دتی، "استاد جی، تہاڈی بوتل آ گئی۔" کہندا، "اندر ہی بھیج دے۔ ایسے کیسے ہوتا ہے؟ میں نے مارنا نہیں، ترسانا تم کو۔" اچھا تو ناظرین، یہ تو ہمارا چلتا رہے گا، یہ ہمارا سلسلہ ہے، ہمارا بھائی ہے، کل برادر ہے، پیر ہے، ہمارے اتنا جل تھل چلتی ہے، ہم اگر اتنا ماریں نا تو یہ آؤٹ آف کنٹرول ہو جاتے ہیں۔ باتھ روم چ اینا کو نمک لے کے جان ڈیا، جدوں میں اتوں دیکھیا تے نمک نال صابن کھان ڈیا۔ ایداں ہوندا بھلا؟ ٹیوب برش نہیں ہوندا، ٹیوب برش بھل گیا وا تے پچھے وی خرچ کری جاندا ہوندا۔ دس یار۔ اے کنگھا کرن ڈیا، کردا کردا تے واسی لے تے نال بغلاں وی واہن لگ گیا۔ اچھا یار، ایسے ہو جاتا ہے، کوئی بات۔